سمجھو تین قسم دے خواب نے جڑے آلہ ہوندے نے. پہلا خواب جنوں خواب بشارت آکھیا جاندا ہے. دوسرا خواب وہ ہوندا ہے جنوں خواب تنبیہ آکھیا جاندا ہے. تیسرا خواب وہ ہوندا ہے جنوں خواب الہام آکھیا جاندا ہے. پہلا خواب جنوں خواب بشارت آکھیا جاندا ہے مومن بندے نوں آندا ہے تے اللہ دی طرفوں آندا ہے تے سچا خواب ہوندا ہے. خواب سچا ہوندا ہے مومن بندے نوں آندا ہے کلمہ پڑھن والے نوں آندا ہے نیک بندے نوں آندا ہے تے اللہ دی طرفوں آندا ہے تے پھر حکم بھی کیے کہ اچھے بندے کولوں خواب دی تعبیر پوچھنی ہے. خواب بشارت دا مطلب ہوندا ہے اللہ دی طرفوں کسے بندے نوں خوشخبری دتی جا رہی ہوندی ہے کسے دے بارے خوشخبری دتی جا رہی ہوندی ہے. کہ کتاباں دے اندر موجود ہے فرماندے نے اللہ دا ایک فرشتہ ہے جدا نام ملک الرؤیا ہے جدیاں اکھاں لگیاں ہوندیاں نے لوح محفوظ تے جتھے انسان دے مقدر لکھے ہوندے نے اوتھے پڑھدا ہے اللہ دے حکم دے نال پھر بندے دے خواب دے اندر آ کے اونوں آن والے وقت دے بارے خوشخبری دے چھڑدا ہے. خوشخبری آن والے وقت دے حوالے دے نال دے چھڑدا ہے. میں جناب دی توجہ چاہنا علماء اہل سنت نے بھی کتاباں وچ لکھیا ہے. اہل حدیث علماء دیوبندی علماء دی کتاب وچ بھی موجود امام سخاوی رحمہ اللہ نے بات لکھی ہے. فرمایا حضرت جناب ابو بکر بن مجاہد رحمہ اللہ بیٹھے ہوئے نے. ابو بکر بن مجاہد پہلے خواب دی گل پیا کرنا. ابو بکر بن مجاہد رحمہ اللہ بیٹھے ہوئے نے اس علاقے دا ایک درویش بندہ ہے جدا نام شیخ شبلی رحمت اللہ علیہ. اے شبلی آئے نے تبلیغی جماعت والے جڑے نے انہوں نے اپنی کتاب جڑی نصاب تبلیغی او دے اندر بھی اس نو ذکر کیتا ہے. کہندے نے جناب ابو بکر مجاہد بیٹھے نے شیخ شبلی آئے نے دروازے تے وقت دا امام حدیث بناندا پیا ہے اور امام اتنا بڑا ہے بادشاہ بھی آوے تے اٹھ کے کھڑے نہیں جے ہوندے. بولو تھوڑا جا بولو سبحان اللہ. جنہ دی توجہ نہیں ہے انہاں دی بھی ہو جائے گی ذرا سبحان اللہ پھر فرماؤ. ابو بکر بن مجاہد فرماندے نے شاگرداں ویکھے ساڈا استاد جڑا ہے اگر کتاب پڑھاندا ہوے درس دیندا ہوے حدیث پڑھاندا ہوے وقت دا بادشاہ چاہے وزیر آ جے تے اٹھ کے استقبال واسطے نہیں کھڑا ہوندا چاہے جتنا بھی عہدے والا بندہ ہوے. اج ویکھیا ہے مدرسے دے دروازے تو ایک درویش بندہ سادہ جہا بندہ لوگ جنوں مجنوں کہندے نے لوگ جنوں جناب مجنوں کہندے نے تے دیوانہ کہندے نے تے مجذوب آکھدے نے او بندہ جدوں اندر داخل ہویا ہے مسجد دے اندر داخل ہویا مدرسے چ آیا ہے ابو بکر بن مجاہد رحمہ اللہ اس بندے واسطے اٹھ کے کھڑے ہو گئے نے. ابو بکر بن مجاہد شیخ شبلی واسطے اٹھ کے کھڑے ہو گئے. کھڑے ہوئے نے نال سینے نہ لایا ہے سینے نہ لا کے متھا بھی چومیا ہے پیشانی بھی چومی ہے. جدوں اپنی مرضی دے نال شیخ شبلی بیٹھ گئے نے شیخ شبلی اپنی مرضی دے نال جناب والا جدوں اپنی مرضی دے نال اٹھ کے واپس گئے نے شاگرداں پوچھیا عرض کی تھی استاد جی سمجھ نہیں آئی بڑے بڑے لوگ آندے نے وزیر تے مشیر آندے نے کدی تسی کسے دے استقبال واسطے اٹھ کے کھڑے نہیں ہوئے. اج وجہ کی اے درویش بندے واسطے جنوں لوگ تے پاگل آکھدے نے مجنوں آکھدے نے اے دے واسطے اٹھ کے کھڑے ہو گئے او سمجھ نہیں آئی. ابو بکر بن مجاہد رحمہ اللہ فرماندے نے او میرے شاگردو تے میرے مریدو تانوں کی دساں میں خود بھی اس مجنوں واسطے دیوانے واسطے اٹھ کے کدی بھی کھڑے نہیں سی ہونا اگر میں خواب دے اندر امام الانبیاء نوں اے دے واسطے کھڑے ہوندے نہ ویکھیا ہوندا. آپ فرماندے نے میں خواب دے اندر ویکھیا ہے خواب جو ویکھیا ہے حضور دی مجلس لگی ہوئی ہے سرکار دو عالم تشریف فرما نے اے دیوانہ چلدا چلدا حضور دی بارگاہ دے اندر مسجد نبوی چ آیا ہے. میرے آقا محبت دے نال اٹھ کے کھڑے بھی ہو گئے نے. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اس دی پیشانی تے بوسا بھی دتا ہے جنوں لوگ پاگل پہ آکھدے نے مجنوں پہ آکھدے نے دیوانہ آکھدے نے جنوں کول بیٹھن واسطے کوئی بندہ تیار نہیں. ابو بکر بن مجاہد فرماندے نے میں ویکھیا سرکار اس بندے واسطے اٹھ کے کھڑے بھی ہوئے نے
سینے نال آیا ہے پیشانی بھی چمی ہے فرمایا میں خواب دے اندر ہی آقا کریم صلی اللہ علیہ وسلم دے سامنے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دیوانے نال ایڈی محبت دا مظاہرہ کیتا ہے سمجھ نہیں جی آئی مینوں سمجھ نہیں جی آئی یہ نال ایڈا پیار کیوں فرمایا ہے میرے آقا نے فرمایا ابو بکر بن مجاہد تینوں دسنا وا ایک کم کی کردا ہے یا رسول اللہ کی کردا ہے فرمایا جدوں بھی نماز دا ویلا ہوندا ہے وقت تے نماز پڑھدا ہے ہر نماز پڑھن تو بعد لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم اے آیتاں پڑھدا ہے اس تو بعد میری ذات تے درود و سلام پیش کردا ہے